جتھے مصطفیٰ تو دفن کیتا گیا اوتھے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بھی قبر انور بنی اگے فیصلہ تو آپ ہی کر لے کہ جڑی مٹی مصطفیٰ دی ہے اوہی صدیق دی ہے مینوں ٹنکے دی چھوڑتے بابانگے دہل ما بینا بیتی و منبری روزہ تم من ریاض الجنہ دیتا تو کہہ لین دے او صدیق اکبر دے بارے طرح طرح دیاں گلاں کرنے والے میرا صدیق اکبر تے قبر وچ آج اس جگہ تے وچ جنوں میرے مصطفیٰ نے جنت ڈکلیئر کر چھڑیا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى آمنت باللہ صدق اللہ مولانا العظیم یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نبیر القمر لا يمکن الصناع کما کان حقہ بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسان را پیر کامل کاملان را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام محفلاں سجاواں صدیق دیاں محفلاں سجاواں مل کے پڑھو گے ذوق پیدا ہو جائے ہاں محفلاں سجاواں صدیق دیاں پڑھ لو محفلاں سجاواں کلام میں آپ لکھیا شان صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی منقبت لکھی شاید پچھلے سال لکھی یا اس تو پچھلے سال لکھی تے جدو شاعر کو کلام لکھدا او دی کوشش ہوندی کہ میں کلام پڑھا تے سبحان اللہ دی چھل بھی آئے محفلاں سجاواں صدیق دیاں محفلاں سجاواں صدیق دیاں شانہ کی سلاواں صدیق دیاں محفلاں سجاواں محفلاں سجاواں صدیق دیاں شانہ کی سناواں صدیق دیاں تے صدق دے صدق دے تائیاں تے امام بن دے جلانو دعاواں صدیق دیاں جلانو دعاواں جلانو دعاواں صدیق دیاں محفلاں سجاواں صدیق دیاں محفلاں سجاواں محفلاں سجاواں
سجاواں محفلاں سجاواں صدیق دیاں شالاں کی سناواں پڑھو صدیق دیاں تے گج وج صادق جگ آخدا گج وج صادق اونوں جگ آخدا جنہاں اُتے چھاواں صدیق دیاں امام جعفر الصادق آپ وال اشارہ کر رہے ہیں وہ بھی حضرت ابو بکر و صدیق کہندے سن اچھی آنکھوں سبحان اللہ اور جنہاں اُتے چھاواں صدیق دیاں پڑھ لو جنہاں اُتے چھاواں جنہاں اُتے چھاواں صدیق دیاں شانہ کی سناواں صدیق دیاں اور جعفر امام صادق فرماوندے تے جعفر امام صادق فرماوندے اے میرے تے نگاہاں صدیق دیاں پڑھ لو میرے تے نگاہاں میرے تے نگاہاں صدیق دیاں شانہ کی سناواں صدیق دیاں الحمدللہ اے مہینہ شان صدیق اکبر تے اور او دے بارے خصوصی تے گلی گلی کوچا کوچا نگر تکلا تے گلی گلی کوچا کوچا نگر تکلا لب تے صداواں صدیق دیاں پڑھ لو لب تے صداواں لب تے صداواں لب تے صداواں صدیق دیاں محفلاں سجاواں صدیق دیاں اور غار ثور والی اشارہ کر دیاں میں ایک بڑا حسین شعر لکھا ہے اے پچھو غار ثور نو یاد تا حسن اے پچھو غار ثور نو یاد تا حسن آج بھی وفاواں صدیق دیاں پڑھ لو آج بھی وفاواں آج بھی وفاواں آج بھی وفاواں صدیق دیاں شانہ کی سناواں صدیق دیاں اور مکتہ یاری اتوں بدری جتھے جانواری یاری اتوں بدری جتھے جانواری سونیاں اتھاواں صدیق دیاں پڑھ لو سونیاں اتھاواں صدیق دیاں محفلاں سجاواں صدیق دیاں
حاضرین محترم، قابل قدر دوستو، واجب الاحترام بزرگوں، نوجوانوں، پچھلے جمعۃ المبارک تے منقبت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قرآن مجید فرقان حمید دے تناظر اندر سورۃ اللیل وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى۔ یہ آیات مقدسہ میں تلاوت کر کے ایک مضمون دی ابتدا کیتی سی، اسے مضمون دا اگلا حصہ اس جمعۃ المبارک تے انشاءاللہ بیان کرن دی کوشش کراں گا۔ دعا کرنا رب کائنات ساڈی حاضری نو اپنی بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے۔ وَسَيُجَنَّبُهَا دوزخ دی اگ تو دور رکھیا جائے گا، اتقا فرمایا بڑا پرہیزگار، الذی یؤتی مالہ یتزکا جڑا مال دیندا ہے اللہ دے رستے وچ کہ ستھرا ہو جائے، وما لأحد عندہ من نعمت تجزا، او دے تے کوئی کسے دا کوئی احسان نہیں کہ جدا بدلہ اتاریا جائے، الا ابتغاء وجہ ربہ الاعلی، مگر اپنے رب دی رضا چاہندا ہے، والا سوف یرضا، ان قریب صدیق اکبر نو راضی کر دیتا جائے گا، ان قریب صدیق اکبر راضی ہو جائے گا۔ اے 6 منقبت دے گوشے پچھلے جمعۃ المبارک تے میں بڑی ڈیٹیل دے نال گفتگو کر رہا ساں، جدے وچ دوزخ تو دوری، بڑا پرہیزگار ہونا، اللہ دے رستے وچ خیرات کرنا، حضرت ابو بکر صدیق دا مال یتزکا یعنی ستھرا ہونا، حضرت ابو بکر صدیق دا للہیت اور اخلاص دا وصف رکھنا، اور اللہ دی رضا چاہنا، رضا الہی چاہنا، اور صدیق اکبر نو رب کائنات دا راضی کرنا۔ انہاں گوشیاں تے گفتگو کردیاں مضمون نو لے کے اگے چلے سن۔ کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، کہ تیرے تے میرے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا جدو وصال ہویا نا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے وصال کرن تو بعد آپ نے اٹھ کے خطاب فرمایا۔ بخاری شریف دے اندر، صحیح بخاری دے اندر حدیث پاک ہے، قیامت دا عالم سی، صحابہ روندے سن، محبوب بچھڑ گیا، حالت ایسی، کنڈیشن ایسی کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ تلوار کر لی اور فرمایا جڑا یہ آکھے گا میرے محبوب دا انتقال ہو گیا او تو میں سر تن تو جدا کر دیا۔ اے محبت دا عالم سی۔ اس صورتحال وچ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھلوتے، کائنات صحابہ نو ایک علمی ایڈریس فرمایا، اس علمی سپیچ دے بہت سارے پہلو نے، خطاب کردے ہویا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آل عمران سورت 4 پارہ آیت نمبر 144 144 آپ نے تلاوت فرمائی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن مجید فرقان حمید دی آیا مقدسہ آیت نمبر 144 سورہ آل عمران تلاوت کی تھی، فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کائنات سے آپا اندر جدو قیامت سگرا دا عالم بپائے آپ نے خطاب فرمایا، علمی ایڈریس فرمایا، فرمایا لوگو قرآن دی آیت سورہ آل عمران وما محمد الا رسول، فرمایا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے رسول نے ادھ وچ ما نافی آئے الا جڑا حسر اضافی یہ تھے، یہ دا مطلب اے نہیں کہ میرا مصطفیٰ رسول ہوں
ہون تو علاوہ ہور کچھ بھی نہیں، بلکہ الا تے حصر اضافی دا مطلب ہے کہ میرا مصطفیٰ نہ رب نہ رب دا پتر ہے بلکہ اللہ دا رسول بن کے دنیا تے آ گیا ہے، نہ رب بن کے آیا ہے نہ رب دا پتر بن کے آیا ہے، یعنی اللہ تے موت نہیں ہے، موت دا قانون اللہ دے بندیاں تے وے۔ حضرت ابوبکر صدیق نے قرآن مجید فرقان حمید یہ آیا مبارک یہ تلاوت فرمائی، فرمایا وما محمد الا رسول، فرمایا میرا مصطفیٰ کریم امام الانبیاء اللہ دا رسول ہے، یعنی اللہ دا بندہ ہے، اللہ دا رسول ہے۔ فرمایا قد خلت من قبل الرسل، فرمایا تحقیق سارے رسول میرے مصطفیٰ تو پہلے گزر گئے، فرمایا رسول میرے مصطفیٰ تو پہلے گزر گئے۔ رسول رسول دی جمع ہے، ادا مطلب ہے کہ رسول جڑے میرے مصطفیٰ تو پہلے گزر گئے۔ خلات دا معنی گزرنا ہے، قرآن اے نہیں آکھیا کہ موت آ گئی رسول انتقال کر گئے، ایتھے موت دا اس واسطے تذکرہ نہیں کیتا، گزر جان دا تذکرہ کیتا، کیونکہ حضرت عیسیٰ علیہ السلام اجے زندہ ہی عالم سماوات اٹھا لے گئے، زندہ ہی اٹھا لے گئے، اس واسطے خلات آکھیا کہ ادریس تے عیسیٰ علیہ السلام عالم سماوات تے اس تھیں زندہ اٹھا لے گئے، اور حضرت خضر تے الیاس علیہ السلام دنیا تے روح پوش نے انہاں دی نبوتاں دے احکامات اے منسوخ کر دیتے گئے۔ حضرت ابوبکر صدیق نے یہ آیا مبارکہ پڑھی کہ محمد اللہ دے رسول نے قد خلت من قبل الرسل، تحقیق میرے مصطفیٰ تو جڑے قبل رسول نے او گزر گئے، اس دنیا فانی نو چھوڑ گئے۔ اے اعلان کرن دا مطلب ہے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کائنات صحابہ نو درس دیتا، اے قرآن دی آیت پڑھ کے لوکاں نو دسیا کہ جدو اے گل ثابت ہو گئی کہ میرے مصطفیٰ تو جڑے پہلے رسول نے انہاں دا انتقال ہویا، وہ سارے دے سارے اپنیاں نبوتاں دے زمانے گزار کے رسالتاں دے زمانے گزار کے اس دنیا نو چھوڑ گئے، انہاں دا انتقال کرنا سابقہ انبیاء اور رسول دا دنیا نو چھوڑ کے چلے جانا، انہاں دا موت دا ذائقہ چھوڑنا، اس بات دی دلیل ہے، یہ بات ثابت ہو گئی کہ پچھلے نبی دنیا نو چھوڑ کے گئے نے تے میرے مصطفیٰ دا دنیا نو چھوڑ جانا بھی کوئی حیرانگی والی گل نہیں ہے۔ صحابہ دے منن وچ گل نہیں سی آ رہی، اللہ دا نبی بہت سارے لوگ انج دیاں گلاں کرن لگ پے، لو جی ہن تے باقی علیہ السلام وصال کر گئے نے، فرمایا اے نبی دا وصال کر جانا کوئی اس بات دا اعلان نہیں ہے کہ ہن شریعت بھی ختم ہو گئی، نبی دی نبوت دا سلسلہ ہن چونکہ نبی دنیا تو چلا گیا ہے، ہن احکامات ختم ہو گئے نے، کیونکہ میرا مصطفیٰ کائنات واسطے نبی بن کے آیا ہے، کائنات واسطے رسول بن کے آیا ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اے آیا مبارکہ تو استدلال کیتا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل، اس مجمع دے اندر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا خطاب سنن والا حضرت عبداللہ بن عباس، پہلا قرآن مجید فرقان حمید دا مفسر، قرآن دا عالم بھی جلوہ گر سی، عبداللہ بن عباس کہندے نے حضرت ابوبکر صدیق دے اس آیت تو استدلال کرن تو بعد کائنات صحابہ دے اندر حیرانگی دی کیفیت طاری ہو گئی، اے سارے صحابہ حیران ہو گئے کہ قرآن اندر اس آیت دی ضرورت اس موقع واسطے موجود سی، اس موقع واسطے موجود سی، اے جڑا وصال مصطفیٰ دا موقع ہے، ہن جدوں کہ سارے پریشان نے نا، اسی اس آیت ال ساڈی کدی توجہ ہی نہیں سی گئی کہ قرآن اندر اس آیت دی ضرورت کی ہے، اس آیت دی وجہ کی ہے، اس آیت دی جگہ کی ہے، اس آیت دا مدعا تے مقصود کی ہے، کہندے نے ساڈی کدی اس پاسے توجہ ہی نہیں سی گئی کہ آقا دے وصال دے اس موقع تے قرآن دی اس آیت تو استدلال کیتا جا سکتا ہے، قرآن دی اس آیت تو استدلال کیتا جا سکتا ہے۔ قرآن دا پہلا مفسر گل حضرت ابوبکر صدیق دی علمی حیثیت نو بیان کردا ہے، مکینہ نے ڈھڈی والا جے گل نہیں سمجھ آئی تے حضرت ابوبکر صدیق دی علمی کیفیت ہے، آپ دی علمی کنڈیشن ہے، کائنات صحابہ اندر اتنا بڑا عالم ہے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہ سارے دے سارے صحابہ کہندے نے ساڈے ذہن وچ کدی اس آیت بارے یہ گل گئی نہیں سی کہ اس آیت
مصطفیٰ دی اس سچویشن تے استدلال کیتا جا سکدا ہے۔ عبداللہ بن مسعود کہنے ایڈا بڑا عالم کہ قرآن دی اس آیت دی ضرورت اس موقع تے بیان کر کے اس گل دا اعلان کیتا کہ سارے صحابہ ہی حیران ہو کے رہ گئے کہ ساڈے ذہن وچ یہ گل نہیں سی کہ اس آیت تو میرے مصطفیٰ دے وصال دے موقع تے استدلال کیتا جا سکدا ہے۔ کہندے جدو آپ نے خطاب فرمایا نا، اچھا ایک تے اے دلیل دیتی نا جب پچھلے نبی وصال کر گئے تے جب مصطفیٰ دا وصال ہو گیا تے ایڈا پریشان کیوں ہو گیا صحابہ؟ گل سمجھے چاہیے بھی جب پچھلے نبیاں دا جو وصال ہویا تے اس بات گل ثابت ہو گئی کہ مصطفیٰ دا بھی وصال ہوے گا، مصطفیٰ دا وصال ہوے گا۔ اچھا ساریاں نو تھوڑا جا صبر آ گیا، غم وچ روندے سن پئے، اپنا محبوب بچھڑ گیا سی، لیکن جدو اے آیت حضرت ابوبکر صدیق نے پڑھی نا، صحابہ نے علمی حیثیت نو منیا نا، ہن سارے صحابہ دے لباں تے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسول قد خلت من قبلہ الرسول، ساریاں دے لباں تے آیت جاری ہو گئی، ایک دوجے دے حوصلہ افزائی تے دل جوئی واسطے، غم گساری واسطے، بھئی صبر کرو، قد خلت من قبلہ الرسول، جدو پہلا نبی بھی دنیا تے نہیں رہے ساڈا سونا بھی وصال کر گیا ہے، جدو باقی نبی دنیا تے نہیں رہے پھر ساڈا مصطفیٰ بھی وصال کر گیا ہے۔ صدقے جاواں وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسول، تو تیسری بات بیان کرنا چاہنا وا، قد خلت گزر گئے، اے دا مطلب ہے امام الانبیاء مدینے دے تاجدار دے وصال تو بعد کھڑیاں ہو کے حضرت ابوبکر صدیق نے جڑا خطاب فرمایا، کائنات دے صحابہ نے جڑا لیکچر دیتا، جڑا ایڈریس دیتا، او دا مطلب قرآن دی اے آیت پڑھ کے قد خلت من قبل الرسول فرما کے لوگاں نو اعلان کر کے دسیا کہ نبی گزر گئے نے، رسول سارے چلے گئے نے، اے مصطفیٰ جانے کائنات بن کے آئے، اے دا مطلب ہے کہ ختم نبوت دا تاج سجا کے میرا مصطفیٰ آیا ہے۔ پتہ کسے دے ذہن چاہے کہ امام الانبیاء دا وصال ہو گیا ہے، ہن کوئی کالا پیلا نیلا جڑا ہے او نبوت دا اعلان کرے گا، بھئی اجے نبوت دی ضرورت ہے، جویں بعد چ نبی کوئی ہور آن والا ہے، فرمایا قد خلت من قبل الرسل، خطاب اندر یہ آیت پڑھ کے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے وصال مصطفیٰ تو بعد پہلا علمی خطاب سرزمین مسجد نبوی دے اندر کردیاں ہویاں اعلان کر کے دسیا، نہ تے میرے نبی دے ظاہری زمانہ نبوت کوئی اور نبی سی یا نبی دے احکامات سی، نہ میرے نبی دے وصال تو بعد کوئی اور نبی آن والا ہے۔ نہ اس تو بعد کوئی نبی آن والا ہے، یعنی میرے نبی دا نبی آخر الزمان ہون دا ابو بکر صدیق نے اعلان کیتا، میرے مصطفیٰ دے انتقال کر جانتے لوگوں سے صحابہ نو تسلی دیتی، قرآن تو ثابت استدلال کیتا، پھر صدقے جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اے جدو خطاب فرمایا صحابہ خاموشی نال خطاب پہ سن دے نے، امام شافعی دا قول اس مقام دے امام بیہقی نے نقل کیتا، آپ فرمان دے نے تحت عدیم السماء، جدو ابو بکر صدیق دا ایک خطاب ہویا نا، اس موقع تے کہندے نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو ود کے اور کوئی صحابہ نو اس اہل نظر نہ آیا، اہلیتیں جدی نظر نہ آئی، سب تو پہلے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس سچویشن نو ہینڈل کیتا، سچویشن ایسی بن گئی، صحابہ روندے نے، عمر روندے نے، بلال روندے نے، یار بچھڑ گیا ہے، ڈھولن بچھڑ گیا ہے، اپنی خبر نہیں ہے، بیگانیاں دی خبر نہیں ہے، ایسے اسنائے اندر ابو بکر صدیق سب تو پہلے خطاب کر دینے، امام شافعی دا قول امام بیہقی نے نقل کر کے اے ہوئی گل دسی، تحت عدیم السماء، اللہ دے آسمان تو تھلے پوری کائنات اندر کوئی بندہ صحابہ نو نظر نہیں آیا جڑا اے ہو جی سچویشن نو ہینڈل کر سکے۔
سب تو پہلا بندہ میرے نبی دے وصال تو بعد اگر سے آپانو وہ اہل نظر آیا کہ مصلی رسول تن کھلو جاوے خلیفہ اول بن جاوے خلیفہ راشد پہلا بن جاوے اس امت دے اندر جدو غم میں دکھے کربے ساری امت نو اکٹھیاں کرے دلاسا دوے غم گسار بنے او جڑی ایبلٹی ہے او ایبلٹی استعداد اور صلاحیت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے اندر نظر آئی حضرت ابو بکر صدیق تو علاوہ اللہ دے اسمان دے تھلے اور کوئی بندہ اس اہل نظر نہیں آیا صدقے جامع پھر امام قسطلانی دا قول انوار محمدیہ کتاب دے اندر علامہ محمد بن اسماعیل نبہانی نے قول نقل کیتا سنو کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اسی کیوں صدیق کر دیا امام قسطلانی دا قول نقل کیتا رب کائنات نے اپنے مصطفیٰ نو حکم دیتا وَإِنَّكَ خُلِقْتَ أَنْتَ وَهُوَ مِنْ طِينَةٍ وَاحِدَةٍ امام محمد بن اسماعیل نبہانی انوار محمدیہ خلاصہ مواہب اللہ دنیا دا امام قسطلانی دا قول نقل کیتا رب کائنات نے حکم دیتا کملی والیا وَإِنَّكَ خُلِقْتَ أَنْتَ وَهُوَ مِنْ طِينَةٍ وَاحِدَةٍ فرمایا سونیا تینوں تے ابو بکر نو ایک ہی مٹی تو پیدا کیتا ایتھے تو سبحان اللہ بن دی ہے نا کملی والیا تینوں تے ابو بکر نو ایک ہی مٹی تو پیدا کیتا اچھی آکھو پھر سبحان اللہ ایک باری پھر آکھو سبحان اللہ فرمایا تینوں تے ابو بکر نو ایک ہی مٹی تو پیدا کیتا گیا ایک مٹی تو پیدا کیتا جڑی مٹی حضرت ابو بکر واسطے لئی اوتھوں ہی تیرے تے میرے نبی امام الانبیاء واسطے لئی گئی او اللہ دا قرآن پڑھنا فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری سورہ تاہن آیت نمبر 55 رب کائنات نے فرمایا ایتھوں ہی تانوں کڈیا منہا خلقناکم ایتھوں ہی تانوں پیدا کیتا ہے وفیہا نعیدکم ایتھے ہی تانوں واپس اساں لے کے جانا ہے ومنہا نخرجکم تارۃ اخری ایتھوں پھر تانوں یعنی روز حشر واسطے قیامت والے دن واسطے کڈاں گے اس آیا مبارکہ دے تحت علماء تفسیر لکھ دے نے جڑا بندہ پیدا ہوندا ہے او دی مٹی جتھوں لئی جاندی ہے مرن لگیاں اوتھے ہی قبر بندی ہے جتھوں مٹی لئی جاندی ہے بندہ پیدا ہوندا ہے اوتھے ہی اودی قبر بندی ہے علماء تفسیر کہندے نے جدوں بندے دی تخلیق ہوندی ہے جتھوں مٹی لئی جاندی ہے اوتھے ہی جاندی ہے قبر 1 انچ نہ اگے جاندی ہے نہ پیچھے جاندی ہے ہن حضرت ابو بکر صدیق دی مٹی اوتھوں لئی جتھوں میرے مصطفیٰ دی مٹی لئی جتھوں مصطفیٰ دی مٹی لئی اوتھوں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی مٹی لئی اے گل تے سمجھ چا گئی کہ ابو بکر دی مٹی تے مصطفیٰ دی مٹی ہے یہ لیکن اگلی گل سمجھ یار مصطفیٰ دی مٹی کیڑی ہے اج بھی روضہ رسول تے لکھیا وا ما بیلا بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اچھی آنکھوں سبحان اللہ تیرے تے میرے نبی امام الانبیاء نے فرمایا میرے گھر تے میرے منبر دے درمیان والی جگہ جنت دے باغاں دے جنت دے باغاں وچوں باغ ہے میرا نبی دا اے حجرہ مبارک اس پاسے حجرے چوں نکل کے سرکار منبر تے کدی آندے کدی جاندے وہ سارا رستہ جڑا ہے فرمایا منبر تو لے کے گھر تک گھر کیڑا جڑا حجرہ اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ فرمایا سارا جنت دے باغاں وچوں باغے اٹھا امام نیشا پوری دی شرف المصطفیٰ آپ کہندے نے جدو تاجدار کائنات جسم اقدس دا یعنی پیکر بنان دی رب کائنات نے تیاری کی تھی فرمایا جبریل مٹی لے کے آ ہن جدو مٹی لے کے آنی سی پہلے جنت دا ایک باغ ایک خطہ جتھے اج گنبد خضرا ہے اس زمین والی جگہ تے زمین کڈ کے اوتھے جنت دا خطہ رکھیا گیا ہاں حدیث پاک بھی دسدی ہے نا ما بین بیتی
و منبری روضۃ من ریاض الجنہ. امام نیشاپوری اپنی کتاب اندر لکھ دینے او جگہ جتھے مصطفیٰ دی مٹی لینی ہے جتھے آج قبر بنی ہے ایتھوں مٹی لئی فرمایا اے خطہ ایتھوں تھوڑا کڈیا گیا جنت دا خطہ ایتھے رکھیا گیا جنت دا باغ اس زمین دے نال ملا کے رکھیا گیا. بولو بولو جنت دا باغ اس زمین دے نال جتھے آج گنبد خضرا ہے ایتھے رکھیا گیا. ہن ایتھوں مٹی جدوں لئی گئی ہن جنت دی مٹی بھی نور ہے جنت دے درخت بھی نور نے جنت دے پتے بھی نور نے جنت دے محل بھی نور نے. جنت اس عالم دی شے نہیں ہے سدرۃ المنتہا دے قریب جنت ہے عالم مالی مادیت دی چیز نہیں ہے. اوے جنت نور ہے جنت دی ہر شے نور ہے جنت دی چھت اللہ دا عرش ہے اوتھے دی مٹی نا دی مٹی ہے نور ہے اوتھے دے محل نور نے اوتھے دیاں روڑے کنکریاں نور نے اوتھے دے پتھر دے درخت نور نے اوتھے دیاں حوراں نور نے اے غلمان نور نے. او جدو خطہ آ گیا اس جگہ تے جتھوں ہن ابو بکر دی مٹی چکی گئی اوتھے مصطفیٰ دی مٹی چکی گئی جتھے مصطفیٰ نوں دفن کیتا گیا اوتھے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بھی قبر انور بنی. اگے فیصلہ تو آپ ہی کر لے کہ جیڑی مٹی مصطفیٰ دی ہے او ہے صدیق دی ہے. مینوں ٹنکے دی چوڑ تے بابا کے دہل ما بینا بیتی و منبری روضۃ من ریاض الجنہ دے تات کہہ لین دے او صدیق اکبر دے بارے طرح طرح دیاں گلاں کرن والے میرا صدیق اکبر تے قبر وچ اج اس جگہ تے وچ جنوں میرے مصطفیٰ نے جنت ڈکلیئر کر چھڈیا اے. اور نہیں سمجھ نہیں آئی یوسف ایک منٹ نعرہ مارنا انہاں نے علمی گل ذرا کو زاویہ علمی ہو گیا نا گل نہیں سمجھ آئی بھئی جتھوں مصطفیٰ دی مٹی اوتھوں ہی صدیق اکبر دی مٹی قبر اوتھے بندی جتھوں مٹی لئی جاندی ہے ایک انچ نہ اگے نہ اوتھے پیچھے. اللہ دا قرآن کہندا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. ہن او مٹی ما بینا بیتی و منبری روضۃ من ریاض الجنہ ذمہ داری نال کرنا. امام نیشاپوری نے اپنی کتاب شرف المصطفیٰ اندر اور قرآن اس گل تے دلالت کرتا ہے جدو مٹی مصطفیٰ دی چکی تے او جگہ سی جنت جدو مٹی صدیق دی چکی او جگہ سی جنت. جڑے عجیبی حضرت ابو بکر صدیق تے خیانت تے الزام لاندے نے تے تبرع کردے نے طرح طرح دیاں گلاں کردے نے اوے تو تے قبر چوں اٹھے گا حشر وچ جائیں گا جنت تے دوزخ دا حساب ہوئے گا. میرا مصطفیٰ جنت دا مالک جنت وچ جلوہ گارے صدیق پہلے ہی جنت وچ بیٹھا. انی شان والا فرمایا واسا یو جنبوہا فرمایا دوزخ دی آگ تو دور رکھیا جائے گا. ایتھے تو سبحان اللہ بن دی دھیان میرے حل کرو گل سمجھے جو صدیق اکبر آج بھی جنت ہے او قبر دی جگہ ہی جنت آلی. بولو قبر دی جگہ ہی او قبر دی جگہ ہی جنت آلی ہے. میرے مصطفیٰ دا گنبد خضرا ہے جنت والا ہے او جگہ ہی جنت ہے. مٹی لئی اتھوں میں جڑی جنت دی ہے جنت ہے نوری نورے صدقے جاواں واسا یو جنبوہا فرمایا دوزخ دی آگ تو دور رکھیا جائے گا. اے سورۃ اللیل دیاں آیات مقدسہ پچھلے جمعۃ المبارک تے میں تلاوت کرن دا شرف حاصل کیتا کہ دوزخ دی آگ تو دوری رب کائنات نے ابو بکر صدیق دی منقبت اپنے قرآن اندر بیان کیتی ہے. اے جنتی ہے جنتی ہے جنتی ہے. عشرہ مبشرہ دے اندر حضرت ابو بکر صدیق آپ داخل نے آپ تے جنتی ہون تے کسے نو شک نہیں ہے. میں تے اپنے مضمون دے تحت واسا یو جنبوہا اس منقبت دا جڑا منقبت دا پہلا ورڈ ہے کہ دوزخ دی آگ تو دوری ایتھے گل پیا کرنا سا. اتنا بڑا کائنات صحابہ دا عالم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنت دے اندر جلوہ کرنے اس واسطے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کیوں جنت دے اندر آج بھی جلوہ کرنے. میرے نبی دی بارگاہ دے اندر ابو بکر عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دے تاجدار آقا جی میں چاہنا وا پرسر میدان اسلام دی تبلیغ کیتی جائے پرسر میدان تبلیغ کیتی جائے. اج 38 39 40 ایتھے فگر
مسلماناں دا میرے نبی فرمایا ابو بکر جے رک جا جے بندے تھوڑے نے عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ نہیں میں چاہنا وا پرسرے میدان ڈنکے دی چوڑ تے لا الہ الا اللہ دا اعلان ہوے محمد رسول اللہ دا اعلان ہوے فرمایا جے ٹھہر جا نہیں یا رسول اللہ یار سی نا میرے آقا فرمایا ابو بکر چلو ٹھیک ہے ہن اوتھے کعبہ شریف حرم شریف جا کے ابو بکر صدیق نے خطاب کرنا شروع کر دیتا ہن خطاب کی کرنا خطاب ہوئی سی لا الہ الا اللہ محمد رسول اللہ توحید دا نعرہ سی رسالت دا ترانہ سی حرم شریف دے اندر جا کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے جس ویلے خطاب شروع کیتا اے مشرکین مکہ کفار مکہ آ کے امام الانبیاء دے سیارے گار حضرت ابو بکر صدیق تے ٹوٹ کے مارنا شروع کر دیتا اے نہ ماریا لہو لوہان کر دیتا حضرت ابو بکر صدیق بے ہوشی دے عالم اندر حرم شریف کعبہ شریف دے قریب زمین تے آ گئے آپ دے قبیلے دے لوگاں نے حضرت ابو بکر صدیق نو اٹھایا کپڑے وچ لپیٹیا نالے گھر لئی جاندے نے نالے اعلان کر کے پہ کہندے نے قبیلے دے لوگ اعلان کر کے پہ کہندے نے اوے مشرکین مکہ کفار مکہ ساڈے قبیلے دا بندہ انج زخمی ہویا اگر اے فوت ہو گیا انتقال ہو گیا تے اسی بدلہ ضرور لواں گے حضرت ابو بکر نو اٹھایا صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جس ویلے گھر لے گئے جدو گھر لے گئے شام دا ویلا ہون والا ہوش نہ آیا آپ دے ابا جان ابو قحافہ قریب نے باقی قبیلے دے لوگ قریب نے انتظار کردے نے بلاندے نے ابو بکر بول دے نے یار واسطے مارا کھان والا ایویں تے واسا یجنبو ہادا میڈل نہیں ملدا اسلام واسطے تبلیغ کرن والا اے پہلا خطیب اے پہلا مبلغ میرے مصطفیٰ دے صحابہ وچوں کائنات دے صحابہ وچوں حرم شریف کھلو کے علل اعلان جن نے خطاب کیتا اللہ دی توحید دا اعلان کیتا میرے مصطفیٰ دی رسالت دے ترانے پڑے شام دا ویلا ہویا جس ویلے حضرت ابو بکر صدیق نو تھوڑا ہوش آیا پلکاں تے بوئے چکے ماں کول کھلوتی ہے پتر کچھ کھانا ہے کچھ پینا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لباں تے پہلی گل آئی سجے کھبے ویکھیا کہ اماں میرے یار دا کی حال ہے اماں میرے یار دا کی حال ہے میرے محبوب دا کی حال ہے جانے کائنات دا کی حال ہے شان کائنات دا کی حال ہے صدقے جاواں جس ویلے تیرا تے میرے نبی امام الانبیاء دا حال پوچھیا قبیلے دے لوگ کول کھلوتے نہ آکھیا ابو بکر اسی تے سمجھیا سی اینی مار کھا کے ہن تو ہٹ جاویں گا اینی مار کھا کے اسلام چھڑ دیویں گا تو اجے بھی اسے یار دے ترانے پڑھنا ہے اجے بھی احد دیاں صداواں لانا ہے اجے بھی توحید دے نعرے پیا مارنا ہے اجے بھی رسالت دیاں گلاں کرنا ہے اسی تے سمجھیا سی چھڑ دیویں گا او سارے دے سارے ناراض ہو کے اٹھ کے ٹر گئے ہن باپ ہی ایک پاسے ہو گیا ماں کہندی ہے پتر کچھ کھانا پینا ہوے آکھیا او نہ چر نہیں کھاواں گا جنہ چر آمنہ دے لال نہ مل لواں عبداللہ دے چانو نہ مل لواں رخے بدوہا نہ ویکھ لواں میرے یار دی خیر ہوے مینوں ماریا ہو سکدا میرا محبوب بھی کتے انہاں دے تشدد دا نشانہ نہ بنیا ہوے حضرت ابو بکر صدیق دی اماں کہندی پتر مینوں کی پتا ہوے محبوب اس ویلے کتھے ہون گے آکھیا جمیل بنت خطاب دے کول جا کے پوچھو حضرت عمر فاروق دی ہمشیرہ اس ویلے کلمہ پڑھ چکیاں سن او دسن گیاں مصطفیٰ کتھے نے جمیل بنت خطاب کولو پوچھیا آکھیا حضرت ابن ارکم دے گھر میرا نبی امام الانبیاء ابن ارکم دے گھر موجود نے تھوڑا جا آسرا لیا اٹھ نہ سکے آکھیا اماں مینوں آسرا دیو میں اپنے مصطفیٰ دی دہلیز تک جانا چاہنا ماں سینہ تھوڑا جا آسرا دیتا ابو بکر صدیق اٹھ کے ٹرنا شروع ہو گئے لڑکھڑاندے ہوئے میرے مصطفیٰ دے آستانے وال جاندے نے کتب حدیث تو پتہ چلدا ہے امام الانبیاء مدینے دا چن حضرت ابو بکر صدیق دے گھر اکثر جایا کردے سی اج جدو صدیق اکبر اس حالت چ ڈگدیاں ٹہندیاں اٹھدیاں پیندیاں اس کمزوری دے عالم اندر آستانہ مصطفیٰ ول چلے ہون گے جس ویلے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ دی بزم سجا کے بیٹھے نے اچانک ابو بکر صدیق نے قدم جو رکھیا یار دے چہرے تے نظر پے گئی یار دے چہرے تے نظر پے گئی اے سی والی مسجد عبادتاں کرنیاں سوکھیاں نے ممبراں تے بہ کے خطاب کرنے سوکھے نے ہیٹر والیاں مسجداں وچ گرم جگہ تے عبادت کرنی سوکھی ہے صدقے جاواں ابو بکر صدیق لہو لہان نے ڈال جدو آستانہ مصطفیٰ تے پہنچے میرے آقا دی نظر
ابو بکر تے پئی ابو بکر دی نظر مصطفیٰ تے پئی میرے نبی تے رکت تاری ہو گئی نبی مغموم ہو گئے یار نو لہو لہان ویکھ دیا ہوئے حضرت ابو بکر صدیق دی اکھاں چ رم جھم ساون دی جھڑی لگ گئی یار یار ولٹ رہا جنت دے دروازے کھلے ہون گے حوراں نے جھانکیا ہوئے گا عالم سماوات دے فرشتیاں تکیا ہوئے گا ابو بکر صدیق نبی دے قریب گئے صدقے جاما عظمت صدیق اکبر تو میرا نبی نے آگاہ ہو کے ابو بکر دی پیشانی نو چوم لے آئے ابو بکر صدیق دی پیشانی نے چوم لے آئے ابو بکر دی پیشانی نے چوم لے آئے صبح دا ویلا ہن ہوش ہے کھادا پیتا کچھ نہیں یاراں نے یاراں والے ویکھیا ابو بکر صدیق نے سرکار دا حال چال پوچھیا اوے جیسے تنے اندری او عشق کی سمانا تے روبن کم او نا آندا تے ملتے بھی روندے اوے وچھڑے بھی روندے تے روندے ٹردے اوے قرآن آکھیا واسا جنبوہا دوزخ تو دور جنتی بندہ ہے کیوں جنتی بندہ مارا کھان والا اسلام دا خطیب ہے میرے نبی دے کول کھلوتے ہیں ہن جدو حال چال پوچھیا جا رہا ہے میرے نبی دے اکھاں چوں اتھرو آ گئے صدیق اکبر بھی رون لگ پے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے متھے دا بوسا لیا متھے نو چومیا صدقے جاواں نبیاں دے امام نے پیار دی انتہا کر دیتی محبت دی انتہا کر دیتی عشق دی انتہا کر دیتی جدو متھا چومیا نا صدیق اکبر نے آقا دی بارگاہ وچ عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ اے میری ماں میرے کول کھلوتی ہوئی ہے اے میرا بڑا ہی خیال کر دیے آقا جی کتے نظر کرم ہو جائے کتے نظر کرم ہو جائے کتے نظر کرم ہو جائے کون ماں جے اسلام قبول نہیں کیتا میرے نبی نے نگاہ نبوت اٹھائی نگاہ نبوت اٹھائی نگاہ رسالت اٹھائی نبی نے نبوت دیاں نظراں نال ابو بکر دی اماں ول ویکھیا نبی نے ویکھیا ہے ابو بکر دی اماں دے لباں تے توحید دے ترانے جاری ہو ایدان دی سبحان اللہ نہیں اچھی سبحان اللہ ذرا حضور نے اینج ویکھیا نا تے کلمہ جاری ہو گیا کلمہ کیویں لا الہ الا اللہ محمد رسول اللہ میں آکھیا نا اس منظر نو ویکھن واسطے جنت دیاں حوراں نہیں ترسیاں ہون گیاں کائنات سے صحابہ چ کھلبلی نہیں مچی ہوے گی یار دے منہوں گل نکلی یار نے اجے ہاتھ نہیں چکے اجے کچھ آکھیا نہیں بس ویکھیا ہی اللہ نے یار دی ماں دے لباں تے مصطفیٰ دے ترانے جاری کر دتے ہائے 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 کوئی کلمہ پڑھ جائیں آج بھی لوگ کلمہ پڑھ دیں اور نہ کلمہ پڑھے آتے میرے نبی دا چہرہ ویکھیا نالے سے صحابی بن گئے کسی مولوی کو کلمہ پڑھے علامہ کو کلمہ پڑھے محدث کو کلمہ پڑھے او کلمہ پڑھے صحابی نہیں بن سکتا او نہ نبی دا چہرہ ویکھیا تے صحابی بن گئے ہیں جی تے کلمہ انج پڑھنا چاہیے بھی ظاہر تے باطن اکو جہا ہوتے بولو ظاہر تے ہاں دل دریا سمندر ڈنگے موضوع لمبا سی میں تے منقبت واسا جنب غلط کا تے بہت ساری گلاں کرنیاں سے وقت ہو گیا چونکہ اے دل دریا سمندر ڈنگے تے کون دلاں دیا جانے تے بچئی چھڑے تے بچئی پیڑے تے بچئی پانجے مہانے
جانے جیڑا دل دا محرم باہ جیڑا دل دا محرم باہ آخری جملہ ہتھاں لہرا کے پڑھ دو جیڑا دل دا محرم باہ جیڑا اسی تے سارے چودھری ہاتھ قادری چکن چک دیو یار مصطفیٰ دی وجہ نہ چودراہٹاں ملیاں نے جیڑا دل دا محرم باہ ہتھاں گواہی بنا دیو نعرہ صدیقیہ جیڑا دل دا محرم باہ پڑھو پڑھو جیڑا دل دا محرم باہ جیڑا محرم باہ تے سویا ربی پشانے ہو انشاءاللہ یار زندہ صحبت باقی